إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر میرے میں نے دیکھا جس ترجمہ سمجھ جائے گا غیر ترجمہ کیسے ہے احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما سبحان اللہ تھوڑا جا میں نے ایت پڑھنی اوکھی ہوگی تھوڑا جا دے کے ماڑا ساڑھے نال رل جو یار اللہ نے تمہیں توفیق دیتی ہے میرے بہت محبت والے اور پیار والے اللہ دے دین نال بڑی محبت دے پیار ہے تے اللہ دے گھر چاہے ہو میں تھوڑی شان دسنا نال نال کہ تھوڑا کتنا اعزاز ہے کتنا تھوڑا اللہ دے ہاں مرتبہ ہے سبحان اللہ وہ دوسرے لوگ وہ نہیں حاصل کر سکتے جو اللہ نے تمہیں اعزاز عطا فرمایا جی میرے سونے بیٹا تم یہ اپنی وجہ جی ادھر ویکھنا دوبارہ پھر ہے وہ پہلی میری بڑی سمجھو میں سمجھنا ہے بھی کیونکہ ایک بندہ بھی ہے جو ہے نا تے مجھے لگتا ہے بس سارے ہی کہہ رہے سانو بھی لے لیں گے سانو بھی لے گئے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما دونوں وچوں ایک أحدهما أو كلاهما یا دوویں يبلغن عندك الكبر یعنی بڑھاپے نو پہنچ جان دوویں یا
انہاں تو آواز دے نرمی دا بازو چھکا دینا ہے سراپا شفیق بن جا واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما كما ربياني صغيرا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھاں
اعدا عدوٌ عربی چ دشمن نو آکھدے نے اعدا ان کو دی جمع ہو گئی محسن اعدا دشمنوں کے بھی محسن اور سوکھا ترجمہ آسان ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے پتھر مارنے والوں کو دعا نہیں کرنا دعائیں دینے والے اگر نہیں سمجھ آئی بات جڑی اگے بات شیخ سمجھا رہے سن مولانا مشرف الہ آبادی کی زبان سمجھاوا ادھر ویکھنا کھا کے عاشرہ دا جڑا عادت پا گیا نا جس تو پا گیا ہے ایسی جس پئی ہے نا اس علاقے چ قصور دے علاقے تو بندہ پھر شیر نہ ہوڑ مولی شریف الہ آبادی دے ادھر ویکھنا اسی جانے ادھر نادر سے ادھر اینی جناب ادھر ویکھنا کھا کے ابجار سے پتھر وہ دعا دیتے گئے کھا کے ابجار سے پتھر وہ دعا دیتے گئے رحمت عام کا پیغام سنا دیتے گئے ذکر سرکار چلے جب بھی جہان دل میں فکر و احساس میں نئی شمعیں جلا دیتے گئے ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے گئے یہ ترجمہ ہے محسن اعدادا دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو یہ سارے بولو پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب نے پیر مرشد رحمت و رحمہ امام اعظم پیغمبر اعظم پوری کائنات کے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستوں بزرگوں بھائیوں معززین کرام اور میری قابل عزت احترام ماؤ معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی ذات رحمت نال اج دا تبلیغی اصلاحی پروگرام جڑا میرے محترم جناب یعنی جناب میرے پیارے بھائی محترم محمد رسول اللہ بن محمد صادق رحمت اللہ علیہ اللہ تبارک و تعالی انہاں دے والد گرامی دا انہاں دے نام تے لگیا ہوا بوٹا اللہ قیامت تک واسطے نو جاری اور ساری فرمائے دن دگنی رات چوگنی اللہ ترقی عطا فرمائے سونیا اللہ توفیقاں دے انج دے کام کریا کر ماں باپ واسطے ہے اللہ اللہ اکبر اللہ اللہ گلاں تے سارے دی ایک تے کبد ہوندیاں نے محترم جناب چودھری وکاس مان صاحب دی ہے بات میرے دل چ کھوپی گئی اور میں جوش نال سبحان اللہ کہن تو رک نہیں سکیا کہ جڑا انہوں نے فرمایا اور گل سوڑا نے حقیقت ویسے تو ساری گلاں حقیقت سن کہ والدین دیکھو ہر کوئی تگڑے نال یاری ران کی کوشش کرتا ہے تعلق بنان کی کوشش کرتا ہے لیکن ماں باپ کی جھول ماڑے وال ہوندی جھول ماڑے وال وجدی یقین جانو نہیں یقین آتا ہے ایک تگڑا بھرا ہے ایک ماڑا ہے غریبڑا ہے ماں بھی تے پیو بھی کیوں جی وہ دی سپورٹ تے وہ غلط ہے صحیح ہے اس گل نال غلط ہی نہیں ہوتا کیوں جی وہ تے ماڑے دی سپورٹ کرن گے بس بڑا بھاوے ہر سال اج تے جاوے تے ماں باپ نو ہر سال اج کرواوے تے جے ماڑے جڑے غریبڑے پتر دا بڑا بھرا خیال نہ کرے وہ زہر ہی رکھے گا ماں باپ نو کدی بھی وہ چنگا نہیں لگتا کیوں جی کمال ہو گئی جی میرے پیارے بھی توجہ فرمانا ذرا بات لمبی نہیں انتہائی اختصار نال بات کرنی ہے تو دی پوائنٹ پھر کدی انشاءاللہ رضیہ باتاں بھی کرا گے ایک تے 10-15 دن ہو گئے میں سمجھ ہی نہیں آتی کدی یہ نہیں ہویا
ਐਜੀ ਮੁਧੋੜੇ ਪਿਆ ਮਾੜਾ ਜਿਹਾ ਹਿੱਲਿਆ ਫਿਰ ਬੁਖਾਰ ਸੁੱਟ ਲੈਂਦਾ, ਮਾੜਾ ਜਿਹਾ ਹਿੱਲਿਆ ਫਿਰ ਸੁੱਟ ਲੈਂਦਾ, ਐਜ ਰਜ਼ਾਈ ਚ ਨਿਕਲ ਗਿਆ। ਯਕੀਨ ਜਾਣੋ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਲਾਂ ਦੇ ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ। ਮੈਂ ਅੱਜ ਵੁਜ਼ੂ ਕਰਕੇ ਮੈਂ ਜੁਮਾ ਪੜਾਇਆ, ਉਹ ਵੀ ਬਹਿ ਕੇ, ਹਾਲਾਂਕਿ ਮੈਂ ਬੜਾ ਹੋ ਕੇ ਜੁਮਾ ਪੜਾਉਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਤੇ ਜਨਾਬ ਕਦੀ, ਕਿਉਂਕਿ ਗੁਸਲ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਬੜੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਗਰ ਮੈਨੂੰ ਕੋਈ ਕਵੇ ਨਾ ਤੈਨੂੰ 100 ਊਂਟ ਦੇ ਦਿੰਦੇ ਆ, 100 ਊਠ ਤੈਨੂੰ ਦੇ ਦਿੰਦੇ ਆ ਤੇ ਸਿਰਫ ਸ਼ਰਤ ਇਹ ਰੱਖੇ ਕਿ ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਗੁਸਲ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਹਾਲਾਂਕਿ ਸੁन्नत फर्ज नहीं, सुन्नत फर्ज नहीं। हज़रत अबू हुरैरा फरमाते मैं 100 ऊठ नहीं लवांगा लेकिन गुस्ल जरूर करांगा जुमे। इतनी अहमियत है, इतनी फजीलत है, अल्लाह अकबर। तो बर क्या, और दूसरी बात है कि मेरा तीसरा खिताब शुरू होता पाया, जुमा भी असर तो बाद मगरब तक खिताब किया है। फिर जनाब इतने आन के मगरब इशा दिया 2 नमाज़ा सी टोटल पंप से रोज पहले जरा इतने पढ़िया 2 नमाज़ा ते जनाब अल्लाह अकबर। इधर वेखना जरा तवज्जो फरमाना, बात लंबी नहीं आज इख्तिसार नाल बस बंदगी जी बरैली चखा के ना उस्ताद जी होंगे ना मेरे खतीब एशिया हो और ऐज चढ़ा के पट्टे दे थलो फटा खिंच देते लटके रहो है, दोबारा आने तक इंतजार करो। क्यों जी आज इंजी होनी है खतीब एशिया तरह, मैं खतीब एशिया तो नहीं, बस मैं तरह जो तालिब इल्म है, अगर आज उसी तरह ही होनी है जो बस ऐ चढ़ गया ना जिन्हें सारे ही फटे थे थलो फटा गायब हो जाता है जी। आज वेख्या तो जो फरमाना मैं अर्ज कर रहा था कि अल्लाह सोने ने फरमाया तेरे रब ने फैसला फरमाया इबादत सिर्फ उसे कल्ले अल्लाह दी ही करनी है, यदि इबादत। दूसरे नंबर का मसला जड़ा अज दा बयान है अज़मत वालिदैन दे बारे दे अंदर हकूकुल इबाद दा ते पहले नंबर का मसला है। हकूकुल्लाह ते हकूकुल इबाद विचों अल्लाह दे हकूक तो बाद रब दी इबादत तो बाद ये मसला दूसरे नंबर दा व बिल वालिदैन ihsan चलो मैं दुनिया की कहना इतना भी हो जाना होना तो बात चाहिए। जी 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 ये मन है बिल वालिदैन ihsana। आगे फरमाया इन्ना यबलुगन्ना इंदकल किबारा, अगर दोवें या दोवां जो एक अहदुहुमा बुढ़े हो जान इंदा का, यानी तेरी जिंदगी दे अंदर, इंदा का तेरे पास तेरी जिंदगी दे अंदर दोने या दोवां च एक बुढ़े हो जान, बस फिर उम्र ते बच्चे वाली हो जाती है, तबीयत चिड़चिड़ी तबीयत हो जाती है। जिवें तू बच्चा से हुण बच्चे वाली उन्हां दी तबीयत हो गई। फरमाया अगर दोवें मुज़क्कर दे आदत हो फिर भी ज़मीर हुमा दी आएगी, अगर दोवें मुअन्नस दे रल के आदत मिल जाए तो फिर भी ज़मीर अरबी अंदर हुमा दी आएगी। बाकी ज़बाना अंदर वाहिद जमा है, ठीक है ना जी, दो भी जमा चलता है, लेकिन वहाँ अरबी ज़बान ने तस्निया दो जाना सीगा ना इतने अलग सारे लफ्ज़ रखे ने, इतनी ज़मीर अलग रखियां ने हुमा। मगर अज दे खिताब अंदर कुरान दी आयतां दे अंदर हदीसां दे अंदर जिथे जिथे हुमा आएगा बात समझना आसान हो जाएगा। ओ दे तो मुराद
واسطے جاؤ جڑے والدین دا نمبر آوے تے پھر مائی باپ پھر ماپے ماں باپ پھر ماں پہلے آ گئے باپ اللہ اللہ اکبر کیوں جی یہ تو نہیں کہتے باپ ماں تے نہیں کہتے ماں باپ ہی کہتے ہیں نا ہے جی پے ماں تے نہیں کہتے ماں پے کہتے ہیں ماں پہلے تے پے بھائی اللہ اکبر اللہ ادھر میں کھانا ذرا اس بات تے میں ذرا رہا اللہ فرما دے نے انہاں نو فلا مقام والدین بڑا حساس ہے یہ مقام بڑا حساس اللہ فرماتے ہیں ہاں ماں باپ نال بولے دا بل بھی اللہ نے عرشاں تو قرآن بنا چھڑے ہیں اللہ نے فرمایا وَقُلْ لَهُمَا ایسے سمجھو دیکھو میرے بنے وَقُلْ لَهُمَا قَوْلًا تقریباً 94% الفاظ روز مرہ ساڑیاں بولیاں بولے جاتے ہیں اتنی عربی زبان وسیع و عریض زبان ہے اتنی سوکھی زبان دنیا سے کوئی نہیں اللہ اکبر اللہ جی ایسے بات کہتے میں زانائیانا بات فرمایا اکھاں پا کے بات نہیں کی تھی اور نیویاں پا کے نظریں چھپا کے ماں باپ نال گل کرتے رہے
ارحمهما كما ربياني صغيرا. انہاں تو واسطے جا کیا کر اللہ جویں میرے والدین نے بچپنے اندر میرے تے نرمیاں کیتیاں میرے تو حق ادا نہیں ہویا. اللہ ہن میں بھی تے دعا کرنا میرے ابے امی تے رحمتاں دے ٹیوب ویل جلا دے. اے زمانہ اگلی بات سنتا رہا میں ٹوٹی پھوئے بات کا وعدہ کیتا ہے. صحیح بخاری شریف دی حدیث میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب نبی نے اسی طریقے نال ادھر دیکھنا میرے پیارے نبی کو ایک صحابی حاضر ہویا. ایک بندہ کے کہتا ہے سونیا لوگاں وچوں سب تو زیادہ خدمت دا کیدا بڑھدا ہے. اگے بیان کرتے جدوں پڑھن تو بغیر سنن نال بیان کری دی کہ والدین وچوں زیادہ خدمت دا حق کیدا ہے. ایتھے والدین دا ذکر نہیں گا نہیں جی. بخاری شریف دی حدیث دے اندر ذکر ہے کہ لوگاں دا ذکر اتنے پڑھ لینا دوبارہ جا کے اے جناب لوگاں چو سب تو زیادہ خدمت دا حق کیدا بندا ہے. فرمایا تیری ماں دا. اے دے بعد کیدا فرمایا تیری ماں دا. اے دے بعد کیدا فرمایا تیری ماں دا. چوتھی مرتبہ پوچھیا تے فرمایا تیرے باپ دا. خدمت کے کتنے چار حصے 3 حصے ماں دی دے گا ایک باپ. خدمت زیادہ ماں دی ہے مرتبہ تے مقام زیادہ باپ دا. اے جی عظمت والدہ خدمت زیادہ ماں دی مرتبہ تے مقام زیادہ بول باپ دا. ماں دی خدمت زیادہ کیوں کرنی ہے؟ قرآن نے بھی آخیا حدیثاں چ بھی آتا ہے اس واسطے کہ باپ جتنا مرضی تھکیا ٹوٹیا آیا ہوئے تے ماں جڑی ہے نا بچیاں دی ماں وہ سارا دن ایک لات تے کھڑے ہو کے سارا دن کدھرے لنچ پکائے کدھرے ناشتے دیتے کدھرے یونیفارم تیار کیتے کدھرے بچیاں دے بکھریاں ڈیمانڈاں واپس آئے پھر انہاں دی خدمتاں وردیاں چینج کیتیاں سارا دن لگی رہی. رات کو کوئی چھوٹا بچہ بیمار ہو جاتا ہے پیو تے جنہ مرضی تھکیا ٹوٹیا ہوئے پرا منجی ڈا کے سو رہے گا کیوں جی نیند پوری کرے گا. ماں بیچاری 5 منٹ بعد بچہ چلاندا ہے روندا ہے تے ماں اینج سینے نال لاندی اینج پھڑ کے نا سینے نال لاندی پھر بے ہوش ہو جاتی ہے. نیند نہ سدیاں چوں نہ جاگدیاں چوں نہ مریاں چوں نہ زندیاں چوں. ماں تے تیریاں خدمتاں کر کے راتاں دن جاگ کے ماں بیماریاں لگ گئیاں. اس واسطے دی کمزوری دی وجہ کر کے خدمت زیادہ ماں دی کرنی ورنہ اپنے کو ترجمہ نہ کریا کرو جی. سارے مولوی کہتے ماں یہ باپ دی کیڑی گل کیوں جی کسے مولوی نے آج تک کیا باپ دی کیڑی گل ہے بولو تو صحیح نا. کسے مولوی نے آج تک نہیں کیا کہ پیو دی کیڑی گل ہے پھر اپنے کولوں کے فتوا بنا لیا جوڑ لیا. ایک کمزوری دی وجہ کر کے ماں دیا کمزوریاں ماں دیا راتاں جاگنیاں ماں نو بیماریاں لگ گئیاں ماں نے خدمتاں بہت کیتیاں. اس واسطے خدمت زیادہ ماں دی تے مرتبہ مقام زیادہ باپ دا. چلو ایک نال لگتے ٹچ ہو جاوے. ویسے حدیث اندر آتا ہے صحیح بخاری شریف کی حدیث میں پڑھی ہے کہ جویں اللہ دے نبی نے اس صحابی نو فرمایا نا تیری ماں دے قدمہ ہیٹھ جنت ہے تے اسی طرح جی میرے نبی نے فرمایا بوڑھے والدین کی خدمت کر. اگر جہاد واسطے جان دی اجازت چاہنا ہے تیرا باپ تیری ماں تیرے ماں باپ دونوں موجود نے؟ فرمایا ہاں جی اللہ دے نبی موجود نے. اس حدیث اندر آتا ہے میرے نبی نے فرمایا ہاں جی انہاں دوواں دی خدمت کر انہاں دے رج لی ہاتھ رج لے ہاتھ بھی لفظ نے انہاں دوواں دے قدماں دے تھلے اللہ نے جنت رکھی. آج یہ بھی بات نوٹ کر لو بالکل درست ہے کہ ماں دے قدماں تھلے جنت. اے بھی بالکل پکی تے پیڑھی بات ہے کہ باپ دے قدماں تھلے بھی کلی تیری نہیں تیری ماں دی بھی نہیں سمجھتے ہی نہیں. تیری جنت تیری ماں دے قدماں ہیٹھ. چلو یہ سمجھ لے تیری جنت تیری ماں دے قدماں ہیٹھ. تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدماں ہیٹھ. ہن تے سمجھ آئی نا. بس ایک کوئی جملہ مکا کے لے جاؤ تے گھر آرام کر دو تے دیکھو معاشرے دی اسلام دی کہ نہیں. تیری جنت تیری ماں دے قدماں ہیٹھ. تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدماں ہیٹھ. بکریاں پارٹیاں نہ بڑھایا کر. عورت سمجھدار ہی نہیں جڑی بکری پارٹی بڑھا کے پتراں نو بیٹیاں نو اپنے او دے باپ انہاں دے باپ دے خلاف کھڑا کر لیتی ہے. عورت کادی عقل مند ہے کادی دادا.
جی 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 اے اصول بڑھائے نے اللہ نے پورے معاشرے نو ایک لڑی دے اندر پروڑ واسطے اصول نے نا اصولاں نو یاد رکھو. اگلی بات سن لو ذرا ادھر ویکھنا ایویں تے نہیں میرے استاد جی تھما باندھے سن ماپیاں دی خوشبو اللہ بکھری بنائی ہے پر آندھی اس دے دل دی سفائی. حضرت صاحب پیار دی گئے سن اج دا سباب چہرہ ویکھے جے ماں دا کیسا کہ مرتبہ ٹھنڈی ماں دی چھاں دا خدمت انہاں دی دونوں جگ دی بھلائی ہے ماپیاں دی خوشبو اللہ بکھری بنائی ہے پر آندھی اس دے دل دی سفائی. اس گل دی سن رہا سونا یہ شہر رہتا چلا گیا ہے شہر شیر رہتا ہی چلا گیا. اے جناب ادھر ویکھنا ذرا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو غیر دی ذرا وادی اندر چھڈ کے آ گیا سن کیوں نہیں پتا ہے نا اور ذرا ساتھ چھمائی خیر دی خبر لین جاندے ہن بھی گئے نے سیدنا اسماعیل نو گھر نہ پایا تے کہندے کی نے جناب حال حوال پوچھنے دے بعد ایویں جناب انہاں پیراں تے واپس چلے جاندے نے. شاماں پئی حضرت اسماعیل گھر آئے دروازے تے اوندی ویکھ کے آکھدے سن اے تے خوشبو میرے ابے دی جاپدی اے تے خوشبو میرے ابے دی جاپدی. حضرت نوں تانگ ہے سی ملنے دی باپ دی کچھ دے گھر آ کے لگدا ہے ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ بکھری بنائی ہے پر آندھی اس نو دے دل دی صفائی ہے. اگلی بات سمجھ ذرا بس میں دو باتاں بیان کر کے اپنی بات مکاواں. ادھر ویکھنا کمال درجے دی بات ہے. سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا سارا جگ نبی دی عزت کرے اور نبی نو اللہ نے حکم دیتا ہے نبی اپنی ماں دی عزت کرے. ایڈا بڑا پوائنٹ کدی یاد کرو گے. سارا جگ پورے ٹائم تے کلوز کرتی ہے جی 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 ادھر ویکھنا چلو 5-10 منٹ پھر بند ہو جان کہتے ہیں 10 منٹ بریک 10 بجے بریک لانی تے چلو کہتے ہیں بعد بھی ہو جان تے کوئی گل نہیں. اچھا چلو اللہ اکبر ادھر ویکھدا چلا جانا جی گل جناب اللہ میں کوشش کراں گا کہ جلدی بات مکاواں. تھک گئے ہو نا نہیں تھکے تھکے بندے ہاتھ کھڑا کرو نا بلا جڑے تھکے پے نے بہت ہی اگے پے نے او زندہ تیرا نام میرے دس دے اللہ کا مسجد توکل ہی پھر رہے مسجد میں سارے دے بیچارے ہمیں نے اسی سارے ہمیں یا تو اللہ توکل صحیح مانے تے نہ ہی اللہ توکل رکھ چھڑیا پھر تو کی تینوں تو ہر چیز اللہ توکل کر کے آیا تینوں گھر جان دی لوڑ ہی نہیں اتنی کر رہی ہے مسجد خالق اللہ اکبر اللہ ادھر ویکھنا ذرا توجہ فرمانا ذرا اس واسطے تے میں تعالیاں توجہ فرما سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا سارا جگ نبی دی عزت کرے تے نبی نو اللہ نے حکم دیتا اپنی ماں دی عزت کرے. اس پوائنٹ کو سمجھنا ذرا ادھر ویکھنا اللہ اکبر. دوسری بات دوسرا پوائنٹ ماں دی دعا لینی ہے ماں دی بد دعا کو بچنا ہے. ماں دی دعا بڑے بڑے ڈاکواں تے چوراں نو رب دا ولی بنا دیندی ہے تے ماں دی بد دعا بڑے بڑے ولیاں نو تہجد گزاراں نو جتیاں پوا دیندی. خیال کری تہجد بنے نہ کھڑا رہی تہجد نالوں 1000 تے لاکھ گنا ماں باپ کی خدمت کرن دا ثواب ہے اجر زیادہ ہے. ہاں ہاں اے لا کے تہجد پڑھدا رہے تے ماں باپ سسک دے پیاس تو مردے رہن تکلیف نال مردے رہن تیری تہجد نہیں ہے سونیا. اگر تہجد کا پہلا ہو گیا تہجد فرض ہے پہلے ماں باپ نے بلایا تے ماں باپ دی گل سن. تہجد نیتی بھی ہوئی ہے تے ماں باپ دی سن. توڑ دے نماز توڑ کے جی جی کہتا چلا جا چل اللہ آسمانہ تے راضی ہوئے گا. یہ نہیں کہ اللہ ناراض ہوئے گا میری نماز توڑ کے
نہیں نہیں نہیں، نفل ہے نا ماں دی گل سننا، باپ دی گل سننا مننا فرض ہے، تہجد نفل ہے، گل سمجھو نا، ایک پوائنٹ سمجھ آ جائے پھر بات اگے جاتی ہے۔ ادھر ویکھنا، اس واسطے میں عرض کر رہا ہوں، اے جناب کتنی پیاری بات کی تھی اللہ والے نے، کہتے نے جناب اے شیخ عبد الرحمان سدیس اللہ مہمان آئے گھر اندر، ایک دو واقعہ ہے، ماں نے بڑی مشکل نال کھانا پکایا، غریبڑا کھا رہے، مہمان آگے بہ گئے تے سدیس نے بچہ سی چھوٹا جہا مٹی دا بک بھریا تے ہانڈی چ پا چھڑیا۔ ماں غصے چا کے کہندی ہے جا بے پترا اللہ تینوں کعبے دا امام بناوے۔ غصے چ بھی آ جا ماں پہ غصے چ بھی آ جاؤ، پھر بھی اولاد واسطے کوئی چنگی منہ چوں کڈیا کرو، تہاڈی موڑدا ہی نہیں اللہ کیوں جو تے جے انج آکھیا کرو اللہ دیکھو جی انج کہے نا اللہ ہے جی سزا دے دے سیدھا کر دے سزا دے کے تے اے بھی تے کہہ سکدا ہے نا اللہ میرے پتر نو بغیر سزا دتے ہی سیدھا کر دے، اے بھی تے کہہ سکدا ہے نا انج دی بولی بولیا کر سبحان اللہ۔ ویکھو ماں نے غصے جا کے نا تے اگر اے مر جاوے اب گولا وچ تینوں ہے تیرا اے ماں تے میرے گولا ہی وائی اللہ معاف کرے، منہ چوں نکلیاں پوریاں ہو جاندیاں نے پھر روندے سنبھالے نہیں جاتے، اس واسطے انج تے بولنا بولیا کر، پتہ نہیں کہڑے میرے ماں باپ دی نکلی تے عرش دے درمیان تے انہاں بولا تے درمیان فاصلہ ہی نہیں ہوندا۔ ماں نے کہا جا بے پترا اللہ تیرے کام ہے، کتھے سدیس ہے جی او قسیم دا علاقہ، کتھے غریبڑا گھر، کدی خواباں چ نہیں بات ہو سکتی سی، ماں دے منہ چوں نکلی تے اللہ نے چکیا تے کعبے دا امام بنا سبحان اللہ۔ کعبہ ویکھو اللہ اے جے ماں دی دعا اللہ اکبر اللہ اللہ جی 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 جی۔ دوسری روایت ہے کہ ماں کچھ پہاڑاں چ نا سکے پہاڑاں چ بکریاں چارتی، سدیس دی ماں بکریاں چارتی ہے، بکریاں اڈے ہوئے مٹی دے وال دھوڑ دے بٹے والاں دے کپڑیاں نال، جتھے نماز دا ٹائم ہو جاندا نماز نہیں جو لیندی، گھر آن کے عشاء دی نماز پڑھ کے سو گئی تے ماں تہجد واسطے اٹھ پئی۔ اللہ اللہ اکبر، میری روحانی ماں بہن سارے جہان دیاں نعمتاں کھا کے تے اڑا کے سویر دی فرض نماز بھی نہ پڑھے۔ او ماں جیڑی بھوکھاں کٹ دی ہے، بھوکھی رہ کے بکریاں چارتی سارا دن، تہجد واسطے اٹھی پئی ہے، تہجد دی نماز پڑھتی پئی ہے، دو نفر پڑھ کے سلام پھیریا تے پیچھے ہے جی 5.5 سالاں دا اس ویلے عبد الرحمان اونے بھی پیچھے جناب ہاتھ بننے تے پیچھے اونے بھی نماز پڑھی۔ اللہ اللہ تے ماں ویکھ کے خوش ہو کے کہندی جا پترا جا وے پترا اللہ تینوں کعبے دا امام بنا۔ یہ دو روایتاں نے بات کیا سو اللہ اکبر اللہ اللہ۔ ادھر ویکھ دے چلا جانا جی سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا، سارا جگ نبی دی عزت کرے تے نبی نو رب دا حکم ہے، نبی اپنی ماں دی عزت کرے۔ اے جے مقام والدین جی میرے پیارے ویر اور گل سمجھ آئے گی، گل اگے ٹرتی نظر آندی ہے۔ ادھر ویکھنا بخاری شریف دی حدیث ہے، جرید اللہ دا ولی ہے، جرید اللہ دا ولی ہے، ایویں جناب اس طریقے نال تہجد دی نماز پڑھدا پیا ہے، ایک بندہ بڑا ہی اللہ دا ولی متقی پرہیزگار تہجد گزارے، تہجد دی نماز نہیں ہوئی ہے، ماں باپ دی کہندی وے جرید میری گل سن، جرید دے اندر سوچاں دوڑاندا ہے، کہندا اللہ ایک پاسے تیری نماز ایک پاسے ماں دی آواز، اللہ میں آواز ماں دی سن کے دوڑا یا تیری نماز پڑھا۔ اللہ دی عظمت ہے، اللہ تبارک و تعالی دی بڑی جلالیت ہے، بڑا بڑا احترام تے بڑا قدر ہے، بڑی بڑی اللہ دی شان ہے، اللہ دی شان دی ہیبت دی وجہ کر کے فیصلہ غلط ہو گیا، پہلے نماز پڑھ لینا دل دل چ فیصلہ، پھر ماں دی گل سن لگا فیصلہ غلط ہو گیا، ماں دوسری مرتبہ باز دے لیے فیصلہ کر چکے سن، نماز جاری رکھی، تیسری مرتبہ ماں جی غصے جا کے کہتی بے جرید پوری ماں دی گل نہ سنتا، اللہ کرے تینوں اس وقت تک موت نہ وچ جدوں تک کسے فاحشہ عورت نال پا نہ پہ جاوے۔ بوڑھی ماں نے بدعا دے چھڈی، جرید نفل پہ پڑھتے نے، ادھر ایک زمانے دی گندی عورت، میرے نبی نے دسیا ہے کہ بخاری شریف دی
حدیث ہے میرے نبی نے دسیا جبریل نے میرے پاک نبی تک بات پہنچائی عرش والے رب نے میرے نبی دسیا پہلے زمانے کا کوئی وقت ہے جی کو تو انسان ہے پہلے وقتاں دا جو رہج ہے جی اللہ اکبر جی ماں دی بددعا لگن لگی جے ادھر جناب جریج نفل پڑھتا رہا تے ماں بوڑی میں بددعا دے چھڈیے ایک دن میں طرح زمانے دی گندی تے فاحش عورت نے ایویں آن کے گندے رات نال جریج دے پیچھے بیٹھ گئی ہے انہیں چوئی تہجد تو بعد نماز مکمل کیتی تے کہندی ہے زلیخا طرح کہندی ہے قالت ہے طلاق یہ زلیخا نے آکھیا کہ یوسف میرے والدہ کا ایویں جریج نو کہندی ہے جریج برائی دی دعوت دیندی ہے جریج کا میرے بی بی اسی تے اپنا تعلق رب نال جوڑے ہوئے ہاں جا چلی جا سی انہاں کما والے نہیں انہاں کما والے نہیں چل دباؤ اکیلے کے باہر کھڑیا انہیں دل وچ کڑ رکھی غصہ رکھیا اسے بکریاں دے چھیڑو نال منہ کالا کیتا جدوں بچہ جڑیا وقت آیا لوگ پکڑ لیتے ہیں کہ 10 زمانے دی کماری عورت ہو کے گندی رنگ کے دا بچہ چکی پھرنی ہے وہ ایک وجہ تے نال ہی کہندی ہو جریج جڑا صوفی جریج ولی بنے ہائے میرے اللہ بہتان لاتا لیکن معاشرہ جاہل لوگ آتا سارے دے سارے جاہل کٹھے ہوئے ان جناب پگلا بجاندے سیٹیاں بجاندے کہتے بس ویکھ لیا دیا تہجدہ بڑا بڑا پھردا تجلار ویکھ لیا تہجدہ یہ گلاں کرتے کرتے جڑا امام الجہلا سی نہ رکھیا جاہلاں دا امام بڑا انہیں جا کے اللہ دے ولی اس ویلے بھی نماز نہ پڑھدا ہے ایویں کلمے پڑھ لیا تے بال کھچ کے آیا تے سارے من چلے پپڑ گئے تے بس انہوں لمیاں کر لیا کئیاں نے اودا محمد خانہ عبادت والی جگہ اٹ نال کھڑکا دیتی او جناب بتر کر دیتا ہے ادھروں انہوں مارتے نے کوئی ٹھٹے والے ہے کوئی ہورے والے ہے یعنی کہتے ہیں عورت کی آخری ہے بچہ جریج ولید ہے ہماری عورت کہہ رہی ہے جڑا تہجدہ بھی پڑھے نال پہلے کام بھی کرے او دی اے صدا ہے جماعت دینے کہتے ہویا جریج کہتے ہیں لوگوں مینوں ضرور مارو مگر جھوٹ نہ مارو گل سچی کرو لوگاں نوں پتہ لگے کہ جرم جریج دا کریے کیے انج آکھو جڑا بندہ ماں دی گل نہ منے ماں دی گل نہ سنے پاویں تہجدہ بھی پڑھے ہوندی اے سزا ہے اے کہہ کے مارو لوکاں نوں میرے جرم دا پتہ لگے اے جرم نہیں جڑا تسی کہندے پے ہو بلکہ وہ سن تے کسے دی پھیر نہ گا سنتے ہی نہیں پے مار ہویا کر دیندا ادھروں جریج نے اللہ نال کال ملائی کہندے اللہ تو تے جاننا ہی جاننا مینوں بھی پتہ لگ گیا میری ماں دے الفاظ میرے دماغ اندر گھومدے پے نے او دی مینوں بددعا لگ گئی ہے تینوں پتہ ہے تے کام میں کیتا ہی کوئی نہیں اللہ کو سبب بھی سبائیاں دے معافیاں بھی تے مل جاندیاں اللہ کو سبب بھی بڑھا دے ورنہ نیک لوگاں دی مٹی بن جائے گی لوگاں کھڑ کے حاجی نمازی لوگ اے مولوی تے قاری لوگ ان دے ہویا کرتے نے اللہ کی بڑھے گا وہ بچے نو اللہ نے دودھ پیندے 2 یا 3 دناں دے بچے نو بلایا اللہ نے بلا چھڑیا بچہ ماں دی چھاتی جو پرامو کر کے گدا نہ مارو جو رہ جلدہ دا ولی میں تے خدا چھیڑو دا پتر لاڑے والی دا پتر میں بس لوگ قدمائیں ڈگ پہ جاہل لوگ سڑنا جاہلیات اللہ دے ولیاں دی گستاخی کر کے جہنم میں جان گے تے یا ولیاں نو رب مان کے جہنم میں جان گے جہنم میں جس ڈرنے نہ مشرکا جاہلا واسطے جی بس میں پیر پکڑ لے تے کہندے بس تو یہ سرکار ہن تے رب منی پے تیرا معبود خانہ ویکھ اٹ نال اٹ کھڑکا چھڈی اسی اودا آکھے تے پکیاں اٹاں دا بڑا لئیے واہ واہ اللہ دے ولی کامل شیخ الحدیث مولانا عبد الرشید مجاہد آبادی لاہور والے جدو بھی گزر رہے آتے ہیں کدی مل کے آنے ہیں کدی ویسے ہی مرکز دے کولوں دی گزر کے وے گیا شیخ دا برکت ہے ماشاءاللہ دعاواں دے کے لنگ جانے ہیں اللہ فرمایا کرتے نہیں حضرت جریج آپ دے سن نہیں کچیاں
دنیا دا ہی رہن دیو کدھر بغیر تحقیق دے پھرنا مینوں مارن لگ جیو اللہ اللہ کہندے سن کی جناب جویں آکے کرن واسطے تیار جو راج کہندے سن نا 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 بس گل اتنی ہے اے اندر تہاڈا کوئی قصور نہیں مینوں میری ماں دی بددعا لگ گئی ہے اللہ اللہ ماں دی بددعا تو بچنا ہے سونیا دعا لینی ہے دعا ایویں ابیس کرنی دا حوالہ بنا چلے رہ سن ابیس کرنی جان دے بس اتنا کی جاننے اویس کرنی ہوں تو غلط گل اللہ معاف فرمائے مشہوری بڑی ہوتی ہے مینوں سمجھ نہیں آتی اتنا مشہوری انہوں کیویں ملتی ہے جہالت بڑی زیادہ جو سنی گل بس اڑتی چلی گئی چاہے دی گل نہ کسی نے صحیح پڑھی ہوتی ہے تو نہ صحیح وہ مشہور ہوئے کہیں جی اللہ ماشاء اللہ مشہور ہونی ہون مشہور ہوئے گی تو دساں گے اویس کرنی دے بارے تسی لوگوں نے سنیا کہ اویس کرنی نبی پاک دا زمانہ پایا سنیا نا تے اپنی زندگی چ نبی پاک نو نہیں مل سکیا تے لہذا تے آپ صلی اللہ علیہ وسلم غزوہ احد اندر جدو آپ نے داد مبارک شہید ہوئے تے وہ اتنا پیار کرتا سی اے داد شہید ہویا گا کٹ دیتا محبت اندر دوسرا داد بھی کٹ دیتا تیسرا بھی اے نہ ہوئے متا اے جی شاید اے ہوئے وہ کٹ دے سارے بندی دے بندی داد کٹ دیتے تے اتھوں تیار ہو گیا حلوا تیرے تے بتی سلامت نے تم کھا دے تو ٹریاں دیا ٹریا ہو جانتا ہے تیرے تے سارے سلامت نے ایک تیر تے دوش کا حالانکہ گل سرے تو غلط ہے سرے تو غلط ہے تو مشہور بڑی ہوئی نہیں اے نہیں بات گل اصل یہ ہے جڑی صحیح بات ہے کہ اویس کرنی نے نبی پاک دا زمانہ پایا اویس کرنی نبی پاک دا زمانہ پایا لیکن اویس کرنی اپنی بوڑھی ماں کی خدمت رہ پیارے نبی نو نہ دیکھ سکے حضور دے صحابی نہ بن سکے کیوں جی میرے نبی تک نہ پہنچ سکے تے آسمان والے نے عرشاں تو جبریل نو بلایا میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم جبریل آ گئے آگے کہتے سونیا ایک اویس کرنی ہے اویس کرنی کرن دے علاقے چ رہندا ہے او دی ایک ماں بھی ہے حضرت جبریل نے آ کے آکھیا او دی ایک ماں بھی ہے تے او دے تے فلاں فلاں جگہ تے فل بیری دے نشان نے اگر کسی دی ملاقات ہوئے تو مستجاب الدعوات ہے آہا آہا او ماں دی خدمت نال اللہ نے مستجاب الدعوات اپنا ولی بنا لیا دوست بن گیا جڑی دعا کرتے ہیں اللہ قبول کر دیندا انہاں دی دعا صوفی محمد عبداللہ رحمت اللہ علیہ ترام کانجنا ہے اللہ اکبر اللہ مستجاب الدعوات نے انہاں کو مغفرت دی دعا کروانا میرے نبی نے فرمایا عمر آج تے جا رہے ہیں روئے زمین دے کونے کونے تو لوگ آئے ہوتے ہیں اگر کرنی اویس کرنی آیا ہوئے او دے فلاں فلاں جگہ تے فل بیری دے نشان نے او دی ایک ماں بھی ہے او دی ایک یار یہ گل کیوں کیتی گئی ماں تے میری بھی ماں تہاڈی بھی کیوں جی او دی ایک ماں بھی ہے مطلب کی ہے کہ ماں او دی جڑا ماں دا فرما بردار ہے گل سمجھ آ گئی او دی ایک ماں بھی ہے مطلب یہ ہے حضرت عمر گئے حج تو بعد بیت اللہ دے دروازے تے اونچی جگہ تے کھڑے ہو گئے کرن دے علاقے دے لوگوں متوجہ ہوئے لو میں تہاڈے چ اویس نامی بندہ آیا جی جی آیا میر المومنین حکم کرو او ساڈے مال دی اونٹاں دی جانوراں دی رکھوالی واسطے سامان دی حفاظت واسطے اسی بڑاؤ تے چھڈ آئے ہیں او دی ڈیوٹی ہے اسی ہور بندے جا کے کھڑے کر لیندے ہیں تو حکم فرماؤ تہاڈے قدماں وچ پیش کریے انہوں لے آئیے حضرت عمر فرماتے ہیں نہیں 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 میرے کول اویس نو نہ لے کے آؤ عمر نو اویس کول لے چلو کیوں جڑا ماں دا فرما بردار ہے عمر دا تابعدار ہے حضرت عمر چل کے گئے نال دیگر صحابہ ویکھیا تے جتھے میرے نبی نے آکھیا سی واہ فل بیری نے اوتھے ہی نشان تے بس حضرت عمر نو یقین ہو گیا کہ یہ اویس ہے تے اویس دعا کر ساڈے واسطے بخشش دی دعا کر اللہ کرو بخشش مانگ حضرت اویس دی آنکھاں ڈل پیاں لوگ کہتے ہیں امیر المومنین کتھے تسی کتھے میرے جیسا گمنام بندہ ہاں کہتے ہیں نہیں نہیں یہ کیویں ہوئے گا تسی دعا کرو اسی آمین آکھنے ہاں تہاڈا بڑا مقام ہے مینوں کوئی جاندا نہیں نال گلی والا نال دی گلی والا مینوں نہیں جاندا کوئی میرا کیڑا مقام تے کیڑی ویلیو ہے حضرت عمر کہندے نے او سونیا تو کہنا ویلیو نہیں تو ماں بوڑھی ماں کی خدمت کی والدین کا
فرما بردار ہے تے عرشاں والے رب نے تیرا مقام بنایا تے عمر جیسے بھی تیرے کو بخشش دیا دعاواں کرواندے پے نے ہاں اللہ دے نبی نے آکھیا ہے آسمان والے رب نے تیرا نام جبریل دے کے لے کے میرے پاک محمد کو دسیا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر بس حضرت عمر نے اتنی گل سنی تے جناب حضرت عمر گل کرتے تے اویس گلاں سن رہے نے سندیاں بس آنسو گر لگ گئے رو کے کہتے اچھا اللہ دے نبی نے میرا نام لیا ہے بس پھر روندے روندے دعا نے ہاتھ چک لے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نال والے جتنے بھی لوگ سن سارے دے سارے ہاتھ چکے ہوئے آمین آکھ رہے نے اویس کرنی بخشش دی مغفرت دی دعا کر رہے نے نواستے اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جیسے زور ہو کے آمین کہہ رہے نے یعنی کتنی دیر آنسوں کا سما لگیا رہا لوگوں والدین دی اتنی عظمت ہے شرک دے برابر گناہ جے ماں باپ دی نافرمانی دا جے میں مشرک بندہ جا تیریاں نمازاں جا تیریاں حجاں جتنیاں دل کرے حجاں کار جتنیاں دل کرے نمازاں تے سجدہ پڑھ روزے رکھ ایک مسجداں تے مدرسے بنا لیکن ماں باپ اگر تیرے تے راضی نہیں یاد رکھ تیریاں نمازاں دا کوٹی مول نہیں بہنا ماں باپ نو راضی کر لے والدین دی عظمت نو پہچان لے تے پھر فرض نمازاں بھی پڑھی جاویں نفل کسے ویلے نہیں بھی پڑھے گئے اللہ تعالیٰ تیرے واسطے ماں باپ دی دعا کر یعنی جنت دے اٹھے دروازے ہی کھول دے اے جے عظمت والدین دے خطاب دا خلاصہ اللہ تبارک و تعالیٰ اپنی رحمت نال سنو عمل کرنے والا